السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ڈاکٹر راشد نوید، سانجھے پنجاب دا سانجھا ادب ٹی وی چینل دی طرفوں حاضر خدمت۔ تے اج میں تہاڈی خدمت دے وچ پاکستان دے بہت ہی مشہور مایہ ناز گلوکار، جنہاں نے اپنے گائیکی دا لوہا باہر بیرونی ملکاں دے وچ وی منوایا، انڈیا، شارجہ، اس توں علاوہ ناروے، بنگلہ دیش، مختلف ملکاں دے دورے کیتے۔ تے محمد عالم لوہار دیاں یاداں تازیاں کر رہے نیں۔ تے اس فنکار نوں میں لے کے اج تہاڈی خدمت وچ حاضر، جنہاں دا نام محمد ظفر لوہار صاحب۔ تے امید ہے کہ اج تہانوں محمد ظفر لوہار صاحب دا ایہہ گایا ہویا سانگ بہت پسند آئے گا۔ تے اگر تہانوں اچھا لگے تے کمنٹس باکس دے وچ اپنے کمنٹ ضرور کر لکھنا۔ کی دساں میں کون تے کدھروں شہر تیرے وچ آیا۔ میں تے دل دے آکھے لگ کے اپنا آپ گوایا۔ کی دساں میں کون تے کدھروں شہر تیرے وچ آیا۔ او نہ میں نور کسے دے دل دا تے نہ اکھیاں دا تارا۔ کی پچھنا اے میتھوں سجنا، میں ہاں کون وچارا۔ او میں تے ہاں آواز دکھاں دی، میرے نہ دکھیارا۔ او جوگی نئیں میں لیکھا مینوں چکراں دے وچ پایا۔ کی دساں میں کون تے کدھروں شہر تیرے وچ آیا۔ جی میں تے دل دے آکھے لگ کے اپنا آپ گوایا۔ او مینوں کون خریدن آوے تے نئیں میں یوسف کوئی، نہ کوئی میریاں راہواں دے وچ بیٹھ زلیخا روئی، نہ کوئی میری خاطر سوہنی چھاں وچ ڈب کے موئی۔ او میں تے جگ تے کل مکلا کھڑیاں تے کملایا۔ کی دساں میں کون تے کدھروں شہر تیرے وچ آیا۔ کی دساں میں کون تے کدھروں شہر تیرے وچ آیا۔ کی دساں میں کون تے کدھروں شہر تیرے وچ آیا۔ میں تے دل دے آکھے لگ کے اپنا آپ گوایا۔ کی دساں میں کون تے کدھروں شہر تیرے وچ آیا۔ او نہ میں نور کسے دے دل دا تے نہ اکھیاں دا تارا۔ کی پچھنا اے میتھوں سجنا، میں ہاں کون وچارا۔ او میں تے ہاں آواز دکھاں دی، میرے نہ دکھیارا۔ او جوگی نئیں میں لیکھا مینوں چکراں دے وچ پایا۔ کی دساں میں کون تے کدھروں شہر تیرے وچ آیا۔ جی میں تے دل دے آکھے لگ کے اپنا آپ گوایا۔ او مینوں کون خریدن آوے تے نئیں میں یوسف کوئی، نہ کوئی میریاں راہواں دے وچ بیٹھ زلیخا روئی، نہ کوئی میری خاطر سوہنی چھاں وچ ڈب کے موئی۔ او میں تے جگ تے کل مکلا کھڑیاں تے کملایا۔ کی دساں میں کون تے کدھروں شہر تیرے وچ آیا۔ کی دساں میں کون تے کدھروں شہر تیرے وچ آیا۔